الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون پیڑی سنگت وفا نہیں دیندی بے وفائی وفا نہیں دیندی قصور بندیاں چ ضرور ہوندے نویں تے قدرت سزا نہیں دیندی اللہ پاک نے سانو اس دنیا تے اس واسطے بھیجیا ہے تاکہ اسی نیک اعمال کریے اور گناہاں تو بچ جائیے موٹیاں موٹیاں گناہاں دیاں دو قسماں نے نمبر 1 گناہ صغیرہ اور نمبر 2 گناہ کبیرہ گناہ صغیرہ تو مراد چھوٹے گناہ اور گناہ کبیرہ تو مراد بڑے گناہ چھوٹا گناہ نیکیاں دی برکت نل خود بخود معاف ہو جاندہ ہے فرمایا الصلاة إلى الصلاة والجمعة إلى الجمعة والرمضان إلى رمضان كفارة لما بينهما ایک نماز سے دوسری نماز تک ایک جمعہ سے دوسرے جمعہ تک ایک رمضان سے دوسرے رمضان تک درمیان میں ہونے والے چھوٹے چھوٹے گناہ اللہ نیکیوں کی برکت سے معاف کر دیتا ہے بڑا گناہ او ہوندا ہے جیدی کوئی نہ کوئی حد شریعت اندر موجود ہوئے اور کتاب و سنت دے اندر اے ذکر ہوئے کہ جڑا بڑا اے گناہ کرے گا او دیتے اللہ تے اللہ دا رسول ناراض ہو جائے گا انہوں کہندے نے بڑا گناہ اور ایسا بڑا گناہ انی دیر تک معاف نہیں ہوندا جنی دیر تک بندہ از خود توبہ نہ کرے توبہ بھی عام توبہ نہیں بلکہ توبتاً نصوحہ نہ کرے توبتاً نصوحہ یہ ہے کہ بندہ گناہ دا اقرار کرے گناہ تے شرمندگی دا اظہار کرے اور آئندہ گناہ نہ کرندہ اپنے رب نال پکا وعدہ کر لے انہوں کہندے نے توبتاً نصوحہ وڈا گناہ توبتاً نصوحہ بندہ کرے تے پھر معاف ہوندہ ہے اگر بندہ توبہ نہ کرے تے بڑا گناہ کدی بھی معاف ہوندہ نہیں بڑے گناہ کنے نے ایک روایت اندر نبی پاک نے بڑے 7 گناہ گنائے نے فرمایا اجتنبوا 7 الموبقات 7 ہلاک کر دینے والے گناہوں سے بچو لیکن دوسریاں کئی ایک احادیث اور قرآن پاک دی آیات جمع کر کے جو راجے قول نکل ہے وہی ہے کہ بڑے گناہ 7 نہیں بلکہ 70 دے قریب نے سارے دے ذکر کرندہ اے وقت بھی نہیں اتنا ٹائم بھی نہیں میرے تو پہلا بڑا ہی روحانی خطاب فرما چکے نے
شیر پاکستان جناب حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی دامت برکات العالیہ. اس تو پہلے بھی دیگر علماء کرام اپنے اپنے وقت اندر خطابات فرما چکے نے تے میں تے تواڈا سیپی دا مولوی ہویا نا. اس لئی میں چاہتا نہیں کہ زیادہ تفصیل نال گفتگو کی جائے. کچھ طبیعت بھی علیل ہے. اختصار نال چند ایک گناہاں دا ذکر کرانگے. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا. فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ اللہ پاک دی ذات نال شرک کردہ ہے اللہ پاک شرک کرن والا گناہ بندے دا کدی معاف نہیں کردہ. ہاں البتہ بندہ زندگی دے اندر توبہ کر جاندہ ہے شرک چھوڑ دیندہ ہے پکا سچا مواحد بن جاندہ ہے پھر دے گناہ دی معافی ہے. اگر بندہ شرک کردہ بغیر توبہ دے مر گیا دنیا چھڑ کر کے چلا گیا اللہ پاک دی عدالت دے اندر ایک گناہ دا کدی معاف نہیں کیتا جائے گا. دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا کائنات دے لوگو ان الشرکا لظلم عظیم. فرمایا شرک بڑا وڈا ظلم ہے. شرک کرنے والا بندہ ظلم کردہ ہے کہ دیتے ظلم کردہ ہے اپنے آپ تے ظلم کردہ ہے. ایڈا بڑا اے ظالم بندہ ہے آپ اپنے کیریئر نو برباد کردہ ہے آپ اپنے مستقبل نو برباد کردہ ہے آپ اپنی آخرت نو برباد کردہ ہے. شرک کرنے والا بندہ بڑا بڑا ظالم ہے تے ظلم کسے تے نہیں کردہ اپنی جان تے ظلم کردہ ہے اپنے آپ تے ظلم کردہ ہے. تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرماتے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار. فرمایا کائنات دے لوگو جڑا بندہ اللہ پاک دی ذات نال شرک کرے گا اللہ پاک نے او دے جنت نو حرام قرار دیتا ہے. مشرک بندہ شرک کردہ بغیر توبہ تے مر جان والا بندہ اے دیتی جنت حرام ہے اے جنت وچ نہیں جا سکدا. ایک دوسرے مقام تے فرمایا حتی یالی جل جمالو فی سم الخیات. فرمایا جویں سوئی دے نکے دے وچوں اٹھ نہیں گزر سکدا اے میں جنت دے دروازے چوں مشرک نہیں گزر سکدا. اللہ اللہ شرک کرن والا بندہ اللہ دے ہاں ایڈا برا ہے اللہ پاک نے ایڈا برا لگتا ہے. اللہ پاک نے مشرک نو تے زانی نو ایکو پلڑے جمد رکھیا ہے. سورہ نور اندر فرمایا ہے فرمایا لا ینکیو الزانی
الزانی لا ینکحو الا زانیتن او مشرکا، فرمایا او بندہ جڑا زنا کردا ہے او دا نکاح یا تے زانی عورت نال ہو سکدا ہے یا مشرکہ عورت نال ہو سکدا ہے۔ یعنی اللہ پاک نے شرک نو تے زنا نو برابر دا گناہ کیا ہے۔ جویں زنا کرن والا بندہ بے غیرت ہے، ایویں شرک کرن والا بندہ بے غیرت ہے۔ جویں زنا کرن والا بندہ اللہ دے ہاں ناپسندیدہ ہے، ایویں جناب شرک کرن والا بندہ اللہ دے ہاں ناپسندیدہ ہے، اللہ نو چنگا نہیں لگدا۔ حضرت ابو رجا رحمت اللہ کے تعالیٰ علیہ فرماتے نے، صحیح البخاری وچ آندا ہے، فرماتے نے کننا نعبد الحجارہ، ہسی لوگ پتھران دی پوجا کریا کر دے ساں، سفر تے جانا رستے دی اندر ایک پتھر لے لینا او دی پوجا کرنی، پھر کوئی چنگا پتھر لب جانا انہوں سٹ دینا، نوے پتھر دی پوجا کرنی، پھر اگے جانا انہوں بھی سٹ دینا، کوئی او دے تو چنگا لب جانا پھر او دی پوجا کر لگ جانی۔ فرماتے نے جدو سانو پتھر نہ لبدا اسی مٹی دی ٹیری بنا دے، اتے بکری دے دودھ دا چھڑکاؤ کر دے، پھر مٹی دی ٹیری دا طواف کر لگ جاندے۔ پتہ لگا مٹیاں دیاں ٹیریاں دا طواف آج تو نہیں ہوندا پیا، اے پرانے مشرکاں تو چلدا آ رہی ہے۔ جناب پتھراں نو پوجنا آج تو نہیں ہوندا پیا، اے پرانے مشرکاں تو چلدا آ رہی ہے۔ اللہ نو چھڑ کے مٹی دی ٹیری نو پوجنا، اللہ نو چھڑ کے پتھراں نو پوجنا، اللہ نو چھڑ کے حجراں تے شجراں نو پوجنا۔ او کائنات دے لوگو، اللہ پاک مشرک تو ایویں نفرت نہیں کر دے، صحیح معنیاں دے اندر مشرک تو گندا بندہ رب دی زمین اندر کوئی نہیں۔ دیکھو خپلا کدی گھوڑا گھوڑے اگے نہیں جھکدا، کدی بکری بکری اگے سجدہ نہیں کردی، کدی گدا گدے اگے سجدہ نہیں کردا۔ اے چنگا بھلا بندہ ہو کے بندیاں اگے جھکدا ہے، سید دے گٹے چمدا ہے، شاہ دے پیر چمدا ہے، او دی گڈی دے ٹائر چمدا ہے، کدی ٹالیاں اگے سجدہ کردا ہے، کدی بیریاں اگے سجدہ کردا ہے، کدی مٹی دیاں ٹیریاں اگے سجدہ کردا ہے، کدی ادھر جا کے کدی ادھر جا کے سجدہ کردا ہے۔ یقیناً مشرک بندہ اللہ دی زمین تے بڑا گندا بندہ ہے۔ حضرت ابو رجا فرماتے نے اسی حجراں تے شجراں دی پوجا کریا کردے ساں۔ اللہ دا شکر ہے اللہ پاک نے اپنے نبی نو ساڈے وچ مبعوث فرمایا۔ آمینہ دے درے یتیم دے آن تو بعد ساڈا عقیدہ توحید ایڈا پکا ہو گیا ہے، ہن سارے کٹ تے سکدا ہے پر غیر دے سامنے جھک نہیں سکدا۔ اللہ کا شکر ہے اہل حدیثو، تسی اللہ دا شکر ادا کریا کرو کہ اللہ پاک نے تانوں غیر اللہ دی پوجا تو محفوظ فرمایا ہے۔ وہ بھی کوئی بندہ ہے جڑا ایتھے بھی جھکدا ہے اتھے بھی جھکدا ہے، دے اگے بھی او دے اگے بھی، ٹالیاں اگے بھی، بیریاں اگے بھی، بندیاں اگے بھی، اجراں اگے بھی، شجراں اگے بھی، یہ کوئی بندہ ہے؟ اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار، یقیناً مشرک بڑا گندا بندہ۔ اللہ اللہ انج کر کے میں مشرک بندے نو پیغام دینا چاہنا، نادان بندیا ایویں نہیں کریدا، نادان بندیا ایویں نہیں کریدا، غیراں دے در تے سر نہیں جھکیندا، نادان بندیا ایویں نہیں کریدا، در اس خدا دا ہے سب در تو آلہ، در اس خدا دا ہے ہر در تو آلہ، فرما گیا ہے سونا کملی والا، عربی مٹھے دا دل نہیں دکھیندا، عربی مٹھے دا دل نہیں دکھیندا، غیراں دے در تے سر نہیں جھکیندا، نادان بندیا
ایویں نہیں کریدا نادان بندیا منگ اس اللہ تو جو مشکل کشا ہے سارے جہانا دا حاجت روا ہے ہر دکھ دے اندر ہوں کو سڑیدا ہر دکھ دے اندر ہوں کو سڑیدا غیرات درتے سر نہیں جھکیدا نادان بندیا ایویں نہیں کریدا اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادرن والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا اے ہے شرک اکبر ایک شرک اکبر ایک شرک اصغر ہون تک جڑا بیان کیتا ہے اے شرک اکبر ہے ہون شرک اصغر تے غور کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا مرک اصغر کنوں کیا جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایاکم والشرک الاصغر فرمایا میرے صحابہ شرک اصغر تو اپنے آپ نو بچایا کرو شرک اصغر کنوں کیا جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا الریا فرمایا شرک اصغر تو مراد ریاکاری ہے ریاکاری کرنا میں نماز پڑھاں گا تو جیدی میری ویڈیو بنا لیں میں سجدہ کراں گا تو جیدی میری ویڈیو بنا لیں میں دعا کرواواں گا تو جو میں دعا وچ ڈسکیاں مار لگا رون لگا وہ تو چھیتی میری ویڈیو بنا دیں میں تقریر کردہ پیاواں جدو تقریر وچ میں رون لگ جاواں وہ تو ذرا زوم کر کے میری آنکھاں دے نیڑے کیمرہ کر دیویں تے میں جناب جدو آج کرن جاواں میں رام بنے ہوئے میری ویڈیو بنا لویں میں جدو بیت اللہ دا طواف کردہ پیاواں وہ تو میری ویڈیو بنا لویں میں مطاع وچ نماز پڑھاں گا وہ تو میری ویڈیو بنا لویں انہوں کہندے نے ریاکاری کرنا لوگانوں دکھلان واسطے عمل کرنا اللہ پاک فرما دینے قرآن پاک اندر فرمایا فمن کانا یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربه احدا فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھ دائے انہوں چاہیے ہے اللہ پاک دی عبادت کرے تے عبادت اندر کسے نو شریک نہ ٹھہرائے حضرت امام زہبی رحمت اللہ کے تعالی اپنی کتاب الکبائر دے اندر اس آیت دی تفسیر کر دیا فرما دینے اے جڑا اللہ پاک نے فرمایا ہے میری عبادت دے وچ شرک نہ کرے اے دے تمراد ریاکاری دا شرک ہے یعنی بندہ عبادت کردہ ہے عبادت بھی شرک میں کردہ ہے نماز پڑھی جاندہ ہے جدو ویکھیا بندے میں نو ویکھن لگ پہنے نماز لمبی کر دے وے گا نماز وچ خشوع ادا دے وے گا کلا نماز پڑھے تے 2 رکعتاں 1 منٹ وچ جدو بندیاں وچ پڑھے تے 2 رکعتاں 5 منٹاں وچ اے اللہ واسطے تے نہیں پڑھدا پیا اے لمبے قیام رب واسطے نہیں کردا پیا اے تے لوکاں نو وکھان واسطے کردہ پیا ہے بیلیا لوکاں نو وکھان واسطے عمل نہ کریا کر دنیا کدی بندے تے راضی نہیں ہوندی ریاکار نہ بنیا کر اے مرد زناکار خدا دیکھ رہا ہے اے قلب فسوقار خدا دیکھ رہا ہے جلوت میں تو کچھ پاس رہا خلق خدا کا
خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے، اور دنیا تیرے کرتوت کو دیکھے کہ نہ دیکھے، ہے مرد ریاکار خدا دیکھ رہا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار، دعا کرو اللہ تعالیٰ مینوں تانوں چھوٹے شرک تو بھی بچائے تے بڑے شرک تو بھی بچائے۔ اللہ اللہ حضرات ذی وقار، پہلا گناہ بڑا بڑا گناہ کبیرہ گناہ تے دوسرا گناہ کیڑا ہے حضرات ذی وقار؟ جڑا بڑا بڑا گناہ ہے وہ ہے بدعت والا، بدعت والا جڑا بندہ بدعت کردا ہے، ایک چھوٹا گناہ نہیں کردا، بڑا بڑا گناہ کردا ہے۔ اللہ پاک فرماتے نے قرآن پاک اندر فرمایا، اللہ پاک نے فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ۔ فرمایا انہاں لوگاں نے ظلم کیتا، جنہاں لفظ بدلیا انہاں لوگاں نے ظلم کیتا، فسق کیتا، جنہاں لوگاں نے لفظ بدلیا وہ عذاب دے مستحق ہو گئے، جنہاں لوگاں لفظ بدلیا پنجی جیڑی دے رہن والیا، میرے ویر یاسین دی محفل سجائی ہوئی وچان والیا، میں ایک گل تیرے کول پوچھنا چاہنا، بنی اسرائیل نے ایک لفظ بدلیا، صرف ایک لفظ بدلیا، اللہ پاک نے 3 ایلیگیشن لگائے، لفظ بدلیا ظالم بن گئے، لفظ بدلیا فاسق بن گئے، لفظ بدلیا عذاب دے مستحق ہو گئے۔ جڑا ایک لفظ بدلے او دیتے 3 ایلیگیشن، جڑا پورا دین ہی بدل دے وے، پوری شریعت ہی بدل دے وے، اپنے کولوں نویں نویں طریقے کڈ لوے، آکھے ایتھے نماز پڑھیا کرو ثواب ملے گا، فلانی رات دی عبادت کریا کرو ثواب ملے گا، فلانے دن دا روزہ رکھیا کرو ثواب ملے گا۔ انج دی اسی بھی بڑے سیدھے بندے ہاں، اسی پوچھ دے ہی نہیں بالانا تسی کہندے ہو فلانے دن دا روزہ رکھو ثواب ملے گا، ثواب تسی دینا ہے، ثواب تے اللہ نے دینا ہے، جے اللہ نے دینا ہے پھر اللہ کو ثابت کر کے بقاؤ۔ اللہ نے آکھیا ہوئے فلان دن دا روزہ رکھو میں ثواب دیاں گا، اللہ پاک نے آکھیا ہوئے فلان رات دی عبادت کرو میں ثواب دیاں گا، اینا کا کام تسی کر لو نا، یقین جانو بدعت دا خاتمہ ہو جائے۔ ہارو بندہ میں ہوا یا دنیا دا کوئی بھی عالم ہوئے، میں تے طالب علم ہاں، دنیا دا کوئی بھی عالم ہوئے جڑا تانوں آکھے آ کام کرو تانوں ثواب ملے گا، انہوں نے کہا جا سوال کرنا ہے مولانا ثواب تسی دینا ہے یا اللہ نے دینا ہے؟ وہ ظاہر ہے کہہ گا ثواب اللہ نے دینا ہے، انہوں کہنا جی مہربانی کر کے مینوں قرآن تے حدیث وچ لکھیا بخا دیو، اللہ نے کتھے لکھیا ہے، کتھے فرمایا ہے کہ آ کام کرو میں تانوں ثواب دیواں گا؟ یقین جانو تسی بدعت تو بچ جاؤ گے، یقین جانو تواڈے اعمال برباد ہون تو بچ جان گے۔ اے نکا جا کم کر لو، آج دی تقریر وچ سبق پکا کے لے جاؤ، تسی وہابی ہو میں پھر بھی تانوں پیغام دیاں گا، تے بندی ہو پھر بھی تانوں پیغام دیاں گا، بریلوی ہو میں پھر بھی تانوں پیغام دیاں گا، سب کی مانو لیکن کتاب و سنت کے مطابق مانو، سب کی سنو لیکن کتاب و سنت کے مطابق سنو، سب کو مانو لیکن کتاب و سنت کے مطابق مانو تو سنو۔ اللہ اللہ میں قربان جاواں آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے ہو نال ہوے گا، کہہ دیو سبحان اللہ۔ اللہ میں نے پتا ہے تسی تھکے پے ہو، میں تواڈے نال بہتا تھکیا پیاں تے گھبرانا نہیں، بس چھیتی تواڈی جان چھٹ جائے میں گھنٹہ ڈیڑھ ہی لگنا ہے بس ہے۔ اللہ تھکتا نہیں گیا، ہاتھ کھڑے اونچے کر کے میں نے پتہ لگے بھی کیڑے کیڑے تھکے نے ہیں۔ اللہ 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 توجہ کرنا، آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے ہو نال ہوے گا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، 2 گناہ، تیسرا گناہ حضرات ذی وقار
बड़ा वड्डा गुनाह जिन्हों आम गुनाह नहीं समझा जाता, बड़ा वड्डा गुनाह किहड़ा गुनाह हज़रात दी वकार। तीसरा कबीरा ते बड़ा गुनाह है जादू करना। जादू बड़ा वड्डा गुनाह है, जादू बड़ा वड्डा जुल्म है। और लोगों जादू कल्ला गुनाह ही नहीं, जादू करना कुफर है। जिहड़ा बंदा जादू करदा है कुफर करदा है, जिहड़ा बंदा जादू सिखदा है कुफर सिखदा है, जिहड़ा बंदा जादू सिखांदा है कुफर सिखांदा है। मैं कोलों नहीं कहंदा पिया, अल्लाह पाक ने अपनी किताब दे पहले पारे विच फरमाया वत्तबाउ मा ततलु शयातीनु अला मुल्क सुलैमान व मा कफर सुलैमानु वलाकिन्न शयातीन कफरू युअल्लिमून अन्नास सिहरा व मा उन्जिला अलल मलकैनि बिबाबिल हारूता व मारूत व मा युअल्लिमानि मिन अहदिन हत्ता यकूला इन्नमा नहनु फितनतुन फला तकफर। फरमाया कायनात दे लोगों जादू अल्लाह पाक दी तरफों दो फरिश्तियां ते हारूत मारूत ते उतारिया गया बंदियां दी अजमैश वास्ते। लोग उन्हां कोल जादू सीखण वास्ते जांदे सन। जिहड़ा भी बंदा हारूत मारूत कोल जादू सीखण वास्ते जांदा वो ये नहीं सन कहंदे कि जादू ना सीख, नहीं, बल्कि कहंदे सन फला तकफुर, तू कुफर ना कर, तू कुफर ना कर। पता लगा जादू सीखना कुफर है, जादू सीखना कुफर है। अल्लाह अल्लाह अज हर बंदा चाहता है मैं जादू आ साडे उकाड़े दियां कई जनाब मैं अपनी अखां नाल वेख्या दीवारां ते लिखिया जो चाहो सो करवाओ, जो चाहो सो करवाओ। जायज काम भी होते हैं नजायज भी होते हैं। महबूब आपके कदमों में, महबूब आपके कब्जे में। जिस लड़की से शादी करना चाहते हो जाएगी, जिसके साथ नजायज काम करना चाहते हो जाएगा। मैनू समझ नहीं आती कानून किते फिरदा है। कोई जायज काम करे ते बोर्ड लिखवा के करे, कोई नाजायज काम करे ते बड़े बड़े बाल पेपर छपवा के आखे मेरे पास आओ, मैं जायज भी करूंगा मैं नजायज भी करूंगा। मैं पूछना चाहता हूं जायज तो जायज है, ये नजायज की पब्लिसिटी किस बात की है? ये नजायज काम की कौन सी पब्लिसिटी है? ये क्यों दीवारों पर लिखा जाता है कि जायज भी मैं करूंगा, जादू के जरिए नजायज काम भी करूंगा? अल्लाह अल्लाह तवज्जो करना खतरात दी वकार। और फिर जनाब दीवारा दीवाल पेपरां ते लिखे आया है महबूब आपके कदमों में। ए महबूब कौन है? आखिर किसे दी ते बेटी होएगी, किसे दी ते बहन होएगी, किसे दी ते इज्जत होएगी? ये सारे आम बदारां ते लिखे है, ये सारे आम साडे मुल्क दियां दीवारां ते लिखे है महबूब आपके कदमों में। ये लोकां दियां धीआं भैणां दियां गल्लां सारे आम जादूगर गलियां ते बदारां दियां दीवारां ते लिखदे ने। इन्हां नूं कोई पुछण वाला कोई नहीं, इन्हां नूं कोई कहण वाला कोई नहीं। हालांकि सैयदना हज़रत उमर रज़ी अल्लाह तआला ने अपने दौर दे अंदर फरमान जारी कीता, फरमाया जेड़ा बंदा जादूगर जादू करदा पकड़िया जाए उन्होंने मौत दे घाट उतार दिता जाए। जादू करना एडा वड्डा जुर्म है, एडा वड्डा गुनाह है, उन्होंने मौत दे घाट उतार दिता जाए। अल्लाह अल्लाह तवज्जो करना। और फिर अजीब गल है जादू जादू नहीं लिखा होंदा, ये नहीं लिखा होंदा कि फलाना बाबा जादू करेगा, नहीं लिखा होंदा काला इलम करेगा। काला इलम, काले इलम के माहिर, काले इलम के माहिर, काले इलम दे माहिर फलाना बाबा हो जनाब दे कोल चले जाओ इंज कर देगा, इंज कर देगा। मैं पूछना चाहना नाले इलम है नाले काला है, नाले इलम है नाले काला है, नाले अंधेरा है नाले रोशनी है, नाले चंगा है नाले गंदा है। की हो गया? एक ही हो गया। इलम किथों काला हो गया? इलम ते काला नहीं हुंदा, इलम ते नूर हुंदा है, इलम ते रोशनी हुंदी, इलम ते रहमत हुंदा है, इलम ते बरकत हुंदा है, इलम ते सुकून हुंदा है, इलम ते करार हुंदा है। जादू को काला इलम कहना ये तो इलम की भी तौहीन है। हम नहीं ऐसे इलम को इलम मानते जो काला हो। काला भी कोई इलम
علم ہوتا ہے. اللہ اللہ توجہ کرنا. لیکن اتنے لوگوں دی مت ماریے کالا علم ہو رہا ہے. اور سب تو بڑا جرم تے ہے کارٹوناں دے ذریعے ساڈے بچیاں نو جادو دے نیڑے کیتا جا رہا ہے. میجک شو وکھائے جاندے نے, میجک شو وکھائے جاندے نے. یقین جانو نکے نکے بچے گھراں وچ کہندے نے بابا میں آپ کو جادو کر کے دکھاؤں, میں جادو کر کے دکھاؤں, یہ میرا جادو ہے, یہ میرا ٹرک ہے, یہ میرا میجک ہے. ہمارے چھوٹے چھوٹے بچوں کے ذہنوں میں بھی یہ جادو کی بات کو ڈال دیا گیا ہے. جب چھوٹا بچہ کارٹون کے ذریعے یہ سیکھے گا کہ جادو جادو, وہ جادو کو گناہ ہی نہیں سمجھے گا. آج جنجی ہوندا پیا ہے ساڈے بچیاں نو کارٹوناں تو میجک دے ذریعے جادو دے ذریعے تعلیم دیتی جا رہی ہے. یہ جدوں وڈے ہون گے انہاں نے کدوں کفر سمجھنا جادو رو. اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا. حالانکہ جادو ایڈا وڈا گناہ ہے. انڈیا دے ایک بہت بڑے عالم دین نے نیٹ تے انہاں دیاں بے شمار ویڈیو پئیاں نے. مولانا جرجیس انصاری حفظہ اللہ تعالی انہاں دا ایک بیان میں آپ سنیا, میں خود سنیا. وہ فرماتے نے مینو انڈیا دے اندر ایک جگہ تے میں تقریر کی تھی. تقریر تو بعد ایک بندہ مینو ملیا تے مینو کہنے لگا مولانا میں بڑا بڑا گناہ کر چکے ہاں, بہت بڑا گناہ کر چکے ہاں, مینو کلمہ دوبارہ پڑھاؤ, میں دوبارہ کلمہ پڑھنا چاہنا وا. مینو آکھا یار مینو گل دس تو کیتا کیے. وہ مینو کہندا الگ لے گیا, الگ بٹھا کے مینو دسیا. انہیں آکھا جی جڑے بازار چ ڈیڑے پہلے ہن تے نہیں, پہلے میں آپ ویکھیا نکے نکے ڈیڑے قرآن. وہ کہندا جی مینو کسے جادوگر نے آکھیا اے نکے جڑے قرآن نے, نکے نکے قرآن یا سورہ یاسین یا کوئی بھی سورت نکی جی پاکٹ سائز یا بالکل چھوٹی, اینو جناب تو اپنے پیراں دے جو جراباں پانیاں نے تے جراباں دے نچلے پاسے نانو رکھنا ہے. 40 دن تو اس قرآن نو اپنے پیراں تھلے روندنا ہے, اپنے پیراں دے تھلے روندنا ہے. تینو جادو آ جائے گا, تو جناب جادو سکھ جائے گا. تے میں ایک کام کردا رہیا ہاں, میں اپنے پیراں دے تھلے سورتاں انج کر کے رونددا رہیا ہاں, قرآن دیاں آیتاں انج کر کے رونددا رہیا ہاں. حضرات دی وقار اے ہے جادو, اے ہے جادو. امام دا بیڑا غرق کرنا, اپنے ماں نو ضائع کرنا, اپنے ماں نو برباد کرنا. اللہ اللہ میں قربان جاواں. اللہ فرماتے نے فلا تکفر, جادو کرنا کفر ہے, لہذا کوئی بندہ کفر نہ کرے. اللہ اللہ میں واقعہ کے بیان کیتا, میں پھر ذکر کراں تاکہ عبرت واسطے. اے ہونے نیٹ کھولو, سرچ مارو. جناب میو ہاسپٹل دے ایک بڑے سینئر ڈاکٹر نے واقعہ بیان کیتا. وہ کہندا جی میرے کول ایک مریض آیا, اس مریض دی حالت دے وے انہوں جناب ڈائریے دی شکایت ہے, اور جناب انہوں لوز موشن لگے ہوئے نے, اور جناب بار بار لوز موشن کردا ہے. اسی او دا مکمل ٹیسٹ کیتا, او دے جسم وچ کوئی بیماری نظر نہیں آندی پئی, لیکن جناب او دی ڈائریے دی شکایت نہیں رکدی پئی. بار بار انہوں لوز موشن آئی جا رہے آئی جا رہے نے. اللہ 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 کہتے نے اسی اے جناب جس جگہ تے مریضاں نو رکھیا گیا اس وارڈ دے اندر اسی قرآن پاک دی سورہ رحمان دی تلاوت چلانے ہاں. تے مینوں اوتھے کام کرن والے جناب ڈاکٹراں نے دسیا جدوں قرآن پاک دی سورہ رحمان دی تلاوت چل پیندی ہے اودوں جناب اے دے کناں وچوں کیڑے نکل لگ پیندے نے, اے دے نک وچوں کیڑے نکل لگ پیندے نے, اے دیاں اکھاں وچوں کیڑے نکل لگ پیندے نے, اے دے منہ وچوں کیڑے نکل لگ پیندے نے. اور او کیڑے اتنے زیادہ نے اسی ایک مشین دے ذریعے کیڑیاں نو کھچنے ہاں سٹنے ہاں, ہجے اسی سٹنے ہاں تو نے ہور آ جاندے نے, او کھچنے ہاں تے ہور آ جاندے نے. ہزاراں دی تعداد اندر کیڑے نکلی جاندے نے. اللہ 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 کہندے نے میں اودی بیوی نو بلایا, میں آکھا مینوں اصل گل دس, اصل گل کیے. انہیں آکھا جی سچی گل پوچھو. تے گل اے وی میرا خامد جادوگر ہے, اے ہن تک جادو کردا رہیا ہے.
मम्मी दे कोल जादू दा शिकार होके दे कोल आईयां जादू दे जरिए सारे कम करदा रहा है और ये जादू करम दा अंदाज बड़ा बुरा है पर्दे दे अंदर बैठन वालियों मेरियो माओ बहनों जरा तवज्जो करना गौर करना ये जादू किड्डी गड्डी बीमारी है मेरिया मामा बहना अपने बेटे औलाद दी खातर पता नहीं केड़े केड़े जनाब बद अकीदा बंदियां दे कोल जाके अपने मां नू खराब कर दियां ने सुन मेरी बहना ये किड्डा बड़ा गुनाह है और जादू करने वाला बंदा किड्डा बुरा बंदा है उस औरत ने दसिया ये जिहड़ा मेरा खामद है ये जादू करम दा अंदाज बड़ा गलीज ते बड़ा गलत तरीका है हर वो बंदा जिहड़े दे कोल जादू करवाण वास्ते आंदा है ये उस बंदे नाल बदकारी करदा है जिहड़ी औरतां दी है औरत दे नाल भी बदकारी करदा है और उस बदकारी दे जनाब अमल दे अंदर जनाब निकलण वाली खिलादत खुद भी खांदा है उस बंदे नू भी खिलांदा है जिहदे उत्ते जादू करना है कहंदा जा कोनू भी खिला दिओ ओनू खिला दोगे तो ओदे जादू दा असर हो जाएगा ऐ दा तरीका है कार जादू करम दा और डॉक्टर साहब कहंदे ने 4 महीने तक इस कैफियत विच साडे कोल रहा आखिर मर गया दुनिया छड़ करके चला गया हजरात दी बकार एडी गंदी मर्द एडा बड़ा गुनाह है आओ तौबा करो जादू तो जिन्ना जिन्ना करवाया है तौबा कर लो असी लोगों के घर उजाड़न वास्ते जादू करवाने फलां लड़की नाल मैं रिश्ता करना चाहता सा नहीं होया हुण मैं जादू करके उन्होंने तबाह बर्बाद कर देना है फलां घरों मैं रिश्ता मंगना चाहता सा उन्हें मैनू रिश्ता नहीं दिता हुण मैं जादू करवा के उन्हों का बेड़ा गर्क कर देना है फलां की दुकान बड़ी चलती है मैं दी दुकान ते जादू करवावांगा फलां बंदे दी पैड़ी बड़ी चंगी है मैं उहदे ते जादू करवावांगा हजरात दी वकार ये आम है हर दूजा तीजा बंदा जादू करदा करवांदा नजर आंदा है आज तो बाद तौबा कर लो बड़ा बड़ा गुनाह है बड़ा बड़ा गुनाह है पर्दे दे अंदर बैठन वालियों मेरियो मां बहनों मैं खसूसन तुहाडे नाल गल जरूर करांगा मेरिया मामा बहना इस बीमारी दा शिकार ज्यादा हो जांदियां ने अल्लाह पाक औलाद ना देवे 1 साल औलाद ना देवे 2 साल औलाद ना देवे 3 साल औलाद ना देवे ते मेरिया मामा बहना तुर पैंदियां ने जिहदे बंदियां दे कोल कदी इहदे कोल तवीज करवा लिया कदी ओहदे कोल चलियां गईयां ना मेरी बहना ये कुछ नहीं कर सकदे ये कुछ नहीं दे सकदे देण वाली जात मेरी अल्लाह दी जात है औलाद जदों मंगनी है रब कोलों मंगनी है शिफा जदों मंगनी है रब कोलों मंगनी है बेटा जदों मंगना है रब कोलों मंगना है इज्जत रब अता करदा है इज्जतां दा मालिक भी अल्लाह पूरी कायनात दा खालिक भी अल्लाह राज़िक भी अल्लाह दाता भी अल्लाह लाजपाल भी अल्लाह गरीब नवाज भी अल्लाह चीमा नवाज भी अल्लाह चट्ठा नवाज भी अल्लाह दस्तगीर भी अल्लाह अला कुल्ली शैइन कदीर भी अल्लाह फ़आलुल लिमा युरीद भी अल्लाह अलीमुम बिज़ाति सुदूर भी अल्लाह कुन फ़यकून दी अथॉरिटी दा मालिक भी अल्लाह बेटे देने वाला भी अल्लाह बेटियां देने वाला भी अल्लाह इज्जत ज़िल्लत दा मालिक भी अल्लाह तरियां डुबाउण वाला भी अल्लाह डुबियां तारन वाला भी अल्लाह पूरी कायनात दा खालिक भी अल्लाह मालिक भी अल्लाह मशरिक दा मगरिब दा शमाल दा जनूब दा जमीन दा आसमान दा हवावां दा फिजावां दा शिफावां दा जलबत दा खलबत दा जाहिर दा बातिन दा अव्वल दा आखिर दा नूरियां दा नारियां दा खाकियां दा आबियां दा फलकियां दा फर्शियां दा जमीनियां दा आसमानियां दा पैलियां दा बाद वालियां दा नबियां दा वलियां दा कुतबां दा अबदालां दा सहाबियां दा वहाबियां दा बरेलवियां दा देवबंदियां दा शियां दा हजरां दा शजरां दा हैवानां दा इंसानां दा जिन्नां दा कायनात दे जर्रे जर्रे खिते खिते टुकड़े टुकड़े गली गली नगर नगर कूचे कूचे दा मालिक अल्लाह है और अल्लाह दी कसम कल्ला है अल्लाह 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 मंग रब कोलों किदे कोलों मंगना है अल्लाह अल्लाह ये मंगते जो भी मंगते ने अल्लाह ही आप देते ने अल्लाह फरमाया या
ایھا الناس انتم الفقراء انتم الفقراء الی اللہ انتم الفقراء الی اللہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دے دینے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دے دینے تو بھی اس کو منگیا کر وہاں بھی ہو کے دینے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دے دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نوں چین دے دینے تے سینہ ٹار دے دینے منگتے جو بھی منگتے نے اللہ ہی آپ دے دینے اللہ اللہ میں قربان جاواں فرمایا تبارک الذی بیدہ الملک سن میری بہنا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وقال تعالی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجکم ذکرانا و اناثا رب دیندا ہے میری بہنا رب دیندا ہے میری بہنا او جوانو رب عطا کردا ہے مشکلاں رب حل کردا ہے پریشانیاں رب دور کردا ہے تو الو دے خون نال طویت لکھا کے سمجھنا ہے تو سب کچھ کر لیں گا وہ تو چام چڑک دے پر تے طویت لکھا کے سمجھنا ہے تو سب کچھ کر لیں گا تو جادو نال اپنے امام دا بیڑا گرک کر کے کہنا ہے تو سب کچھ کر لیں گا سب کچھ بھی نہیں ہوندا سب کچھ کرنے والی ذات اللہ دی ذات ہے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم وقال تعالى الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کانہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ وقال تعالی قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء تؤتی الملک من تشاء دینے والا کون ہے اللہ دینے والا عزت و ذلت دینے والا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر بیدک الخیر بیدک الخیر بیدک الخیر حسد کرن والیا حسد دی آگ بچ بڑھ کے اپنے پرات جادو کروان والیا بیدک الخیر ساریاں طاقتاں رب دے ہاتھ اندر ایدی اپنے گراج بچ چار کاراں کھڑیاں نے وہ چار کاراں انہوں سکھ نہیں دے دیاں پرات دے گراج بچ کھڑیاں دو کاراں انہوں
نو دکھ دے دیاں نے بھی یادی کل خیر اپنے بھرا دے سکھ تو دکھی ہویا پھر دے اپنے سکھ تو کدی سکھی نہیں ہوندا بھی یادی کل خیر بھی یادی کل خیر بھی یادی کل خیر بھی یادی کل خیر انک علی کل شیء قدیر الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لکم اجرا حسنا ماکثین فیہ ابدا وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا ما لہم بہ من علم ولا لآبائہم کبرت کلمۃ تخرج من افواہہم ان یقولون الا کذبا فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد اللہ وہ بے نیاز اللہ وہ بے نیاز اللہ وہ پوری کائنات کا خالق اللہ وہ پوری کائنات کا مالک اللہ اس سے مانگتے ہو جو زمین سے 6-7 فٹ نیچے ہے اس کو چھوڑتے ہو جو عرش بری پر مستوی ہے فرمایا کس کو مانگتے ہو کس کو چھوڑتے ہو وہ چھڑنتی آیا ہے اپنے خالق کو چھڑ بیٹھا ہے مننتی آیا ہے ٹوٹے چھدرانوں مننی بیٹھا ہے چھڑنتی آیا ہے اپنے خالق کو چھڑ دیتا ہے مننتی آیا ہے کالیاں ہانڈیاں تے توکل کر لے آئی چھڑنتی آیا ہے اپنے رادک کو چھڑ دیتا ہے مننتی آیا ہے اینا ٹالیاں تے بیریاں تے توکل کر لے آئی چھڑنتی آیا ہے اپنے شہنشاہ کو چھڑ دیتا ہے مننتی آیا ہے اینا جادو گرام دے ٹوٹکیاں نو منی بیٹھا ہے اللہ قل هو اللہ احد اللہ الصمد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد قل هو اللہ احد نالے اللہ الصمد یچی شان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد یچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ دے بین گواہی کل ملکاں دا والی تو ہے سب تے تیری شاہی باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا فرمایا وما قدر اللہ حق قدری والارض جمیعا قبضتہ یوم القیامہ سچی گلے میں اللہ نو چھڑ کے ایک جادو گرانے تے جادو کروان والے نے رب دی قدر نو جانے ہی کوئی نہیں رب دی قدر نو پہچانے ہی کوئی نہیں میرے مالک دی طاقت ہے کل قیامت والے دن یہ ساریاں زمینہ اللہ پاک اپنے ہاتھ وچ لے لے گا ساریاں زمینہ میرے مالک دی ہاتھ وچ ہوڑ گیاں اینی طاقت والا مالک حدیث پاک اندر آندا ہے ساری دنیا دے دل اللہ پاک دیاں دو انگلیاں دے درمیان اندر نے اینی طاقت والا کہ پوری کائنات دے لوگاں دے دل اللہ پاک دیاں دو انگلیاں دے درمیان اندر نے ایڈا بڑا خالق ہے ایڈا بڑا مالک ہے انہوں چھڑنا ہے خیرام دے در تے جھکنا ہے پھر اپنے آپ مسلمان بھی کہلوانا ہے نبی پاک دا امتی بھی کہلوانا ہے کرے خیر گربت کی پوجا تو کافر جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر کواکب میں مانے کرشمہ تو کافر جو کہ آگتے بہر سجدہ تو کافر مگر مومنوں پر کشادہ ہے رائیں پرستش کریں شوق سے جس کی چاہیں نبی کو جو چاہیں خدا کر دکھائیں انبیاء کا رتبہ نبی سے بڑھائیں اماموں سے جا کے مانگے دعائیں تو نہ ہو توحید میں خلل سے آئے نہ اسلام بگڑے نہ ایمان جائے ہمیشہ سے اسلام تھا جس پہ ناداں وہ دولت بھی کھو بیٹھے آخر مسلمان سارا کچھ کر کے پھر بھی ناتے توتے مسلمان انج دا دعویٰ کسے کم دا نہیں جنی دیر تک بندے کھڑ پکا سچا عقیدہ نہ ہوئے اللہ پاک سانو عقیدہ توحید دے دے
اللہ پاک اپنے مالک تے توکل تے بھروسہ عطا کر دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔